السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے جناب تسی ویکھدے پئے او پنجابی سائیکل چینل۔ تے پنجابی سائیکل چینل دا جیہڑا مالک ہے، اوہ نیں بھائی جاوید جانی صاحب، ساڈے نال ہی نیں، اور ڈاکٹر حفیظ اللہ طاہر، جیہڑے کہ اڈیک چینل دے اونر نیں۔ اور ہویا کی، سین انج بنیا کہ پچھلے دناں چ ہک ہفتہ پہلے جیہڑے ساڈے بھائی نیں پنجابی سائیکل والے جاوید جانی صاحب، ایہناں دا جناب موبائل تے اک مائیک سی، اک سٹینڈ سی، اوہ موٹر سائیکل توں گر گیا۔ اور جاوید جانی دے کول اتنی فیر استطاعت نہیں آہی کہ ایہہ موبائل دوبارہ لے وی سکن۔ ایہناں نے جناب کافی دناں توں رابطہ نہیں سی ہو پا رہیا۔ تے اساں سوچیا کہ جاوید جانی نوں کی ہویا، جدوں پتہ کیتا تے پتہ لگا کہ جاوید جانی دا موبائل گر گیا۔ تے جناب اج ڈاکٹر حفیظ اللہ طاہر صاحب اور بندہ ناچیز محمد علی خضر نے ایہہ چارہ کیتا کہ جاوید جانی نوں اسی موبائل گفٹ دئیے، تاکہ جاوید جانی دا جیہڑا سائیکل رکیا ہویا ہے، اوہنوں دوبارہ پنچر لگے تے دوبارہ سائیکل جیہڑا روڈ تے آ جاوے۔ تے جناب اگے چلدے آں، ایہہ سارا نظارہ تہاڈے نال شیئر کرنا ہے۔ ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ پورا نظارہ تہاڈے نال شیئر کیتا جا سکے۔ اگے چلدے آں۔ اسی جناب شہر دی طرف رواں دواں ہاں، اوتھے اک رستے دے وچ دکان ہے، اور اس دکان توں اسی موبائل خریداں گے اور جاوید جانی نوں گفٹ کراں گے۔ ایہہ جاوید جانی بڑا اچھا بندہ ہے جناب، ایہدے چینل نوں ضرور سبسکرائب کر کے، خیال ٹی وی، پنجابی وسیب چینل تے اڈیک چینل، ایہہ تہاڈے اپنے نویکلے چینل نیں جناب، ایہناں نوں وزٹ کرو تاکہ باقی دے چینلاں دا جیہڑا نظارہ ہے اوہ وی تسی ویکھ سکو۔ خیال ٹی وی، پنجابی وسیب، پنجابی سائیکل تے اڈیک چینل۔ اڈیک چینل دے اونر نیں ڈاکٹر حفیظ اللہ طاہر صاحب، اور پنجابی سائیکل دا جیہڑا مالک ہے اوہ جاوید جانی ہے، تے پنجابی وسیب تے خیال ٹی وی نوں جناب میں چلا رہیا، بندہ ناچیز محمد علی خضر۔ تسی اوہناں نوں وزٹ جا کے کر لینا، انشاءاللہ تعالیٰ تہانوں اوتھوں بڑا زیادہ فائدہ حاصل ہوئے گا۔ اگے چلو۔ چلیے۔ چلو جی۔ اج جاوید جانی جیہڑا ہے نا موبائل، ڈاکٹر حفیظ اللہ طاہر صاحب۔ ایہہ جناب ڈاکٹر حفیظ اللہ طاہر صاحب ڈرائیونگ کر رہے نیں تے جاوید جانی تے بندہ ناچیز اسی جناب، ایہہ جیہڑا ہے اپنا پنجابی سائیکل، ایہدا جناب موبائل لگ۔ ایہہ سائیکل جیہڑا ہے نا ساڈا سائیکل۔ او تہاڈا بھلا ہو جاوے، کدھر کی سٹدے ودے جی۔ السلام علیکم۔ کی حال چال ملک صاحب؟ ٹھیک ٹھاک ہو، راضی بازی؟ او یار، او سائیکل نہیں، پنجابی سائیکل۔ جی، جی۔ جاوید جانی۔ جاوید جانی بھائی جان۔ اوہناں دا موبائل پچھلے دنیں ڈگ پیا۔ جی، جی۔ تے نال سٹینڈ وی آسو تے نال دوسرا اپنا مائیک وی اک آ، 2200 روپے۔ تے او میں اوہناں واسطے نا موبائل لیون گیا۔ کی توڑدے پئے نیں تسی؟ موبائل ہے۔ اچھا، اچھا، اچھا۔ آہ ویکھو نا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت بہت پیارا موبائل ہے جی۔ اپنا ڈاکٹر نہیں، اپنا حفیظ اللہ طاہر۔ جی، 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 تسی کل اوہناں دے نال کتے اوہناں دے میں نال کل جاندا پیا ساں۔ او میں پنجابی سائیکل واسطے موبائل ہی لیون جاندا پیا۔ اچھا، اچھا، میں وی تہانوں کل جوگی چوک وچ ویکھیا 3:30 وجے۔ او اسی موبائل، اچھا، کل اسی سارا دن ذلیل ہوئے، سانوں موبائل نہیں لبھا۔ آخر کار اک اتنا غلام ہے منڈا اپنے پنڈ دا۔ اچھا، اچھا۔ غلام بگیانہ۔ اوہنے ساڈے نال تعاون کیتا تے اوہنے جناب، ایہہ ڈاکٹر حفیظ اللہ تے کچھ میں پیسے پائے، جی، جی، جی۔ کچھ بگیانے صاحب نے تعاون کیتا تے اسی ایہہ موبائل لیا، پنجابی سائیکل جاوید جانی کا۔ جی، جی، جی۔ ہاں جی۔ یار، او تاں بہت بیبا بندہ ہے، بڑا اچھا ہے۔ بہت اچھا بیبا بندہ۔ تے او میں آکھیا بھئی چلو اوہنوں گفٹ دئیے۔ ہاں، ایہہ تاں ہور تہاڈی طبیعت صحیح؟ الحمدللہ جی، الحمدللہ۔ دکانداری صحیح چل رہی؟ الحمدللہ تے شکر ہے جی، اللہ۔ اچھا یار، ٹھیک ہے ملک صاحب۔ بڑی بڑی مہربانی جناب۔ بڑی مہربانی بھائی جان۔ ٹھیک ہے۔ آؤ، تہانوں بوتل پلائی۔ بڑی مہربانی۔ آہ سائیکل نوں موبائل چل کے پھڑائی، او بڑا پریشان ہے بیچارہ۔ اوہناں نے میرے ولے پچھیا یار، او بہت بھائی اچھے۔ اچھا، ایہہ میں تینوں وکھیندا تاں سہی، پر ایہنوں کھولنا، او آپے کھولے گا۔ چلو، او تاں مڑ گفٹ ہو جاسی نا، اچھا۔ ہاں، او گفٹ ہن دینا اس واسطے۔ تے ہور؟ آ جاؤ تسی، بچے نہیں۔ کوئی نہیں جی، بہت مہربانی۔ فیر صحیح، اجازت۔ بڑی بڑی۔ ایہہ اپنا او بیلی جیہڑا سائیکل ہے تے اک بگیانہ آیا بیٹھا نا، ایہہ اوہندے کول بوتل ہے، سمجھ آندی پئی؟ اندر جا، سوہنے جیہے گلاس چا کے، ہیں؟ اوہندے وچ بوتل گھت تے ٹرے چ رکھ کے نا تے بیٹھک چ لایا۔ مینوں لگدا ہے بھئی سائیکل اوہدی بیٹھک چ آ بیٹھے نیں۔ اندر میں ویکھ لواں بھئی بندے کتنے نیں۔ تے او کر کے تے فیر آ جا، ہاں؟ اوہناں نوں دے۔ اوئے آ بھائی سائیکل ہے۔ اوئے آ جا، آ جا یار، تیرے موبائل دی گل ہوندی پئی، آ جا۔ ہاں جی، موبائل تیرا نال۔ پنجابی سائیکل پہنچ چکا ہے۔ ایندا میں موبائل لون واسطے گیا سو، میرے ہتھ وچ ہے۔ او اوہنوں گفٹ کرنے آں جناب۔ ڈاکٹر جیہڑا حفیظ طاہر نیں، اوہناں دی بڑی مہربانی ہے، اور مہر صاحب وی ساڈے کول آئے ہوئے نیں، اوہناں نے جناب ساڈے نال تعاون کیتا تے ایہہ موبائل، ایہہ مہر صاحب وی ساڈے نال نیں، ایہناں نے جناب ساڈے نال تعاون کیتا ہے۔ تے ڈاکٹر حفیظ طاہر نے۔ اگر ایسے طریقے تسی اک دوسرے دے نال دوست تعاون کرو، چینل والے، ایہہ ساڈا جیہڑا بھائی ہے، ایہہ ویر ہے، بہت اچھا انسان ہے، جاوید جانی، پنجابی سائیکل the channel ہے۔ پچھلے دناں چ ایہناں دا موبائل گم گیا، غالباً ایہناں دا 60,000 روپے دا نقصان ہویا اور ایہناں دے کول فیر موبائل لون دی دوبارہ استطاعت نہیں آہی۔ تے مہر غلام نے بڑی خصوصی ساڈے نال مہربانی فرمائی ہے اور ڈاکٹر حفیظ طاہر اڈیک چینل والے نیں تے بندہ ناچیز نیں۔ اساں جی بھائی جاوید واسطے موبائل لیا ہے تے آؤ موبائل نوں اسی کھولنے آں تے ویکھنے آں کہ موبائل کس طریقے دا ہے اور جاوید جانی دے دل لگدا کہ نہیں۔ جاوید جانی صاحب، تسی کوئی گل کرنا چاہو گے؟ نہیں استاد جی، تسی کر چھڑی بڑی ہے۔ نہیں جی، تسی کوئی گل کرو۔ نہیں استاد جی۔ جی پیارے احباب، اسی جناب ساہیوال توں موبائل لے کے تے گھر پہنچے آں اور جاوید جانی پنجابی سائیکل والا پہلے موجود آ۔ اسی اس جناب موبائل دی، اینوں کھولن لگے آں تے ویکھنے آں کہ ایہدے وچ موبائل کس کنڈیشن دا ہے۔ اتے جناب 4 جی بی ایہدی ریم ہے تے 64 جی بی روم ہے۔ تے جناب ان باکسنگ کرنے آں جی۔ جاوید جانی صاحب، تہاڈے واسطے اسی لے آئے آں۔ آمین سائیں۔ تے ڈاکٹر صاحب تے ہے کوئی نہیں اڈیک والے۔ جی۔ انہاں دا وی شکریہ تسی ادا کر لینا ہے۔ جی، بالکل، شکریہ۔ تے ایہہ جناب، ایہہ ساڈی طرفوں تسی تحفہ قبول کرو۔ ٹھیک ہے جی۔ تے اپنے ناظرین نوں کی آکھنا چاہو گے؟ ناظرین، ایہہ آکھنا جی، میرے استاد نے، خیال ٹی وی نے تے پنجابی وسیب نے تے اڈیک چینل نے مینوں ساریاں نے جی، موبائل میرا ڈگ پیا سی تے اج 10-12 دن ہو گئے نیں، میرا رابطہ نہیں ہو سکیا استاد ہوراں نال۔ تے استاد وی میرے سپیشل گھر گئے، انہاں کہیا پنجابی سائیکل کی ہویا؟ میں کہیا سائیں میرا موبائل ڈگ پیا۔ تے استاد ہوراں فیر اڈیک چینل تے خیال ٹی وی نے نا دوواں نے رل کے مینوں موبائل لے کے دتا جی۔ تے ہن مینوں موبائل ہالے ہتھیں آیا نہیں، پھڑاؤن لگے نیں۔ جی، ایہہ تسی موبائل لو۔ جی سر، تسی کھولو سر۔ اپنے نال۔ نہیں سائیں، تسی کھولو، تسی اینا وقت کر کے لیا، تسی کھولو جی۔ جی، اینوں کھول تاں اسی پہلے وی چکے آں، ویکھ چکے آں، لیکن اوہ سائیکل دے سامنے، یعنی کہ جاوید جانی دے سامنے اسی کھول کے تے جناب ناظرین نوں وی کہنے آں کہ ایہہ موبائل ماشاءاللہ جی، کیا لک ہے جناب موبائل دی۔ آمین۔ ایہہ جی ویوو Y20۔ جی سر۔ ویوو وی۔ جی سر۔ ایویں ہی ہے نا جی؟ جی، بالکل جی۔ اچھا جناب، 4 64 ہے جیہدی میموری ہے اور اسی لے کے جناب پہنچے آں، اینوں میں آن کر کے، جی کمال ہے۔ ایہہ جی دا سامنا دا ہے، ایہہ the back ground ہے اور بڑا خوبصورت موبائل ہے۔ تے میری دعا ہے کہ اللہ پاک بھائی، ایہہ پنجابی سائیکل دا پہلے کافی نقصان ہویا، ایہدا غالباً 60 توں 70 ہزار روپے دا نقصان ہو گیا اور میری دعا ہے کہ اللہ کریم اینوں ایہہ جیہڑا موبائل ہے، ایہہ سلامت رکھے، اللہ پاک اینوں نبھاؤ رکھے، آکھدے نیں پنجابی وچ۔ اللہ پاک ایہدا سائیکل جیہڑا اسے طریقے دے نال چلدا رہوے، ایہدے چینل نوں ہن ٹائر پنچر نہ ہون سر۔ ہن جناب ساڈے ٹائر پنچر نہیں ہون گے۔ ٹھیک ہے۔ ایہہ جناب تہانوں موبائل ہے تے اینوں تسی چلاؤ۔ ٹھیک ہے سر۔ تے اللہ پاک دا شکر ادا کرو۔ جی، بڑا شکر ادا جی، بڑا۔ تہاڈے چینل نوں دن دگنی تے رات چگنی ترقی دے۔ سر جی، خیال ٹی وی نوں کرے جی، انہاں دا چینل مونیٹائز ہیگا تے خیال نوں کر رہے جی۔ ایہہ خیال ٹی وی نے تے اڈیک چینل نے موبائل لے کے دتا جی، انہاں دا بڑا احسان ہے میرے تے۔ جی سر جی۔ جی، تے ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک ہے سر۔ ناظرین کولوں اجازت لو۔ السلام علیکم، کل ملاں گے نویں ویڈیو دے نال۔ جی، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے ناظرین، اگلی ویڈیو تک جناب اجازت دیو۔ اگلی ویڈیو تہانوں پنجابی سائیکل کھولدے ملنے آں۔